السلام علیکم، گڈ مارننگ۔ کی حال چال اے جی تہاڈا؟ ٹھیک ٹھاک او سارے؟ خیریت نال او؟ تے تقریباً 12، 12:15 ہو گئے نیں تے میری گڈ مارننگ ہو گئی اے تے میں ہن نکلیا۔ تے امید اے کل آلا ولاگ تہانوں ساریاں نوں بڑا پسند آیا ہووے گا۔ چارجر نال لے کے نکلیا، فون چارجنگ تے لانا بھل گیا سی تے آفس چ بیٹھ کے تے چارجنگ لگا دینا۔ تے اج کافی بزی شیڈول اے، اک دو فاتحہ تے جانا اے۔ تے جدوں کم نہ ہووے دکاناں تے، تے ویکھ لو سارے بندے جیہڑے نیں نا ہن فون تے ای لگے رہندے نیں۔ ہاں علی، سنا، ٹھیک اے؟ تے فشل فشل وی رکھے اے؟ کتھے، کیہڑی آ ورائٹی فشل دی؟ کیہڑی آ؟ ایہہ والا؟ ایہہ علیشا جیہڑا لکھیا؟ واہ جی واہ۔ تے کنے پیسے فشل دے؟ نہیں، فشل کیہڑا کردے او؟ شناختی کارڈ آلا، فیس بک آلا یا واٹس ایپ آلا؟ یعنی کہ ساریاں نالوں بہترین اے۔ کیا بات اے۔ کنے پیسے؟ 500 روپیہ۔ ویری گڈ، چیپ اے، سستا اے۔ کنی دیر چ ہو جاندا فیشل؟ 10 منٹ؟ ایہہ کیہڑا فیشل اے 10 منٹاں آلا؟ ہیں؟ ہور ٹھیک او؟ لو جی، 10 منٹ چ فیشل 500 روپے چ۔ السلام علیکم مہر جی، سناؤ، کی حال اے؟ کم چکے اجے سویرے سویرے، ماشاءاللہ۔ چپس بن رہی اے۔ رول تیار ہو گئے نیں۔ تیار ہو گئے نیں، کھا کے دیکھو۔ کدھرے دیگ پکدی ہووے، ایہہ اوہ بھائی جے جیہدی گل کردے نیں، کدھرے دیگ پکدی ہووے۔ بٹ جی سناؤ۔ چپس، رول، سموسہ تے ساڈے مہر صاحب جناب۔ آج کا دن تقریباً گزر چکا ہے، شام ہونے کو ہے اور میں آج آیا ہوں جی اپنے چھت پہ۔ کافی دیر کے بعد آیا ہوں چھت پہ، اور آپ کو بتایا تھا کہ آج بزی شیڈول ہے، کچھ فاتحہ خوانی کرنی تھی، وہ فوتگیاں ہوئی تھی، وہاں پر گیا۔ اس کے بعد میرے ایک ٹیچر ہیں، انہوں نے یاد فرمایا تھا تو ان کی طرف گیا تھا۔ پھر آفس بیٹھا رہا۔ ابھی آفس سے اٹھ کر تو گھر آیا ہوں تو سوچا کہ تھوڑی سی چہل قدمی کرتے ہیں، اور آج کیونکہ سٹینو بھائی جا رہے ہیں آؤٹ آف سٹی اور میں پھر ذرا چھت پہ آ گیا ہوں، تو یہاں پہ چہل قدمی ہو رہی ہے۔ ہوا جو ہے وہ بڑی پیاری ہے، موسم بڑا مزے کا ہے، گرمی نہیں ہے اتنی۔ اور یہ جو کبھی کبھی یہ کھلا آسمان اور یہ اوپر چھت پہ جو یہ آنا، دیکھنا ارد گرد کا، یہ بڑا خوبصورت لگتا ہے کبھی کبھی۔ روز آؤ گے تے فیر تھک جاؤ گے تے اک جاؤ گے، جس طرح تسی میکڈونلڈ توں اکے ہو نا، اس طرح۔ کیوں جی؟ تے میرے خیال چ اج دا چھوٹا سارا ولاگ جیہڑا اے نا، اوہ ایتھے the and کراں گے۔ تے خوش رہو، آباد رہو، تے میرے واسطے جیہڑا سپیشل دعا کریا کرو، اللہ پاک آسانیاں کرے، تے جیہڑے کوئی میرے اک دو کم نیں، اوہ اللہ پاک میرے حق چ بہتر فرمان، تے فیر انشاءاللہ تہانوں بگ سرپرائز دیاں گے۔ اک سرپرائز تے میرا جیہڑا اوہ رستے چ ای رہ گیا سی یوٹیوب پیمنٹ دا۔ ایکچولی اوہ میں بائی مسٹیک اوہ چیک the option جیہڑا اوہ کر بیٹھا، تے میرا اک چیک آ گیا، لیکن اوہ کیش نہیں ہویا، اوہ میں فیر کروایا ای نہیں۔ تے اس توں بعد میں کہیا چلو اجے جمع ہون دیو، مینوں کیہڑا کوئی اجے ایڈی ضرورت اے۔ تے چلو ڈالر ویکھ ویکھ کے خوش پئے ہونے آں کہ اینے ہو گئے نیں، اینے ہو گئے۔ ایکچولی تہانوں پتہ اے کہ اک اچیومنٹ اے۔ تے جنے میرے تمام YouTube family, brother and sister, سارے تسی ورک کردے او پیسیاں واسطے، تے میرے خیال چ شاید ای کوئی کردا ہووے، لیکن ایہہ اک جیہڑا نا، جس ٹائم مونیٹائز ہو جاندا اے، اک سٹیپ بائی سٹیپ تسی جدوں اچیو کردے او، سکسیس ملدی اے تہانوں، تے فیر ایہہ بندہ بڑا خوش ہوندا اے کہ ایہہ میری محنت اے، میرا ہارڈ ورکنگ اے میری۔ تے میں ایکچولی صحیح طرح سپورٹ نہیں کر پا رہیا نا تہانوں ساریاں نوں، تے اس وجہ توں فیر میں تھوڑا جیہا ڈسٹرب ساں کہ یار میں سپورٹ کردا نہیں، فیر مینوں وی نہیں کسے کرنا یا اس طرح، تے اوہدی وجہ توں میں وی ولاگ نہیں سی بنا رہیا۔ تے انشاءاللہ سپورٹ ایسے طرح ای جاری رہوے گی، تے کوشش کراں گے پراپر تہانوں ساریاں نوں جیہڑا نا ٹائم دئیے۔ تے تھوڑا جیہا میں تہانوں روڈ دا جیہڑا نا ویو دکھانا، ٹھیک اے۔ اور یہ رہا جی ہیلی کاپٹر۔ جب بچپن میں یہ ہیلی کاپٹر یا ایروپلین وغیرہ گزرتے تھے نا، تو پھر یہ بائے بائے، ٹاٹا، بائے بائے بڑا ہوندا سی کہ جناب ساڈے، کیونکہ میرے، تہانوں پتہ ہے کہ ابو جیہڑے نیں اوہ آؤٹ آف کنٹری سن، تے اساں جناب کہنا ابو جی بائے بائے۔ دادا ابو وی سن اس وقت چ باہر، تے اوہناں نے وی کہنا۔ تے تہاڈیاں ساریاں دی شاید ایہدے نال یاداں ہون دیاں۔ لو جی، اک واری فیر رب راکھا۔ تے اوہ اک مینوں ڈبدا سورج ویکھ کے تے اک گل یاد آ گئی اے، شاید شعر علامہ اقبال صاحب دا کہ ڈوبتا ہوا سورج بھی یہ پیغام دیتا ہے کہ مغرب کی طرف جاؤ گے تو ڈوب جاؤ گے۔ سو اللہ دے حوالے، اللہ دے سپرد۔